Bismillahir Rahmanir Rahim. Assalamu alaikum. Ibtidae Rabbe Jalinde Babarkat Nam Denal. Jeda Azimu Shan Hasti Wala Tebulan Mukam Walae. Osdi Zat Pakhe Osde Lava Koivi Mabud Nahi. Allah Tala Di Hamdo Sana De Bad Mepne Tomam Nazrin Nuhusham Dit Kenya. آج میں ٹاڑے واسطے خلا یافتہ لڑکی دا رشتہ لے کے آئیاں انہاں نے شادی دے 2 سال بعد ہی اپنے خاوند کولوں خلا لے لی سی رشتے دی تفصیل تو پہلے میں امید کرنیاں تسی میرے چینل نو سبسکرائب کر دو گے اس دا فائدہ اے ہوئے گا کہ تانوں نویں رشتے دی ویڈیو آسانی نال ملدی رہے گی اج میں جس لڑکی دے رشتے دی گل کر رہی ہاں دا نام سمرا ہے انہاں دی ذات پٹھان ہے تے لو شہر دے رہن والے نے سمرا دی تعلیم زیادہ نہیں انہاں نے صرف بی اے کیتا ہویا ہے سمرا دی پینڈ کوئی نہیں ہے گی دو انہاں دے پرا ہے گے نے سمرا دا ایک پرا پرنٹنگ دا کام کرتا ہے دجھے دا شوروم ہے گئے سمرا دے والی صاحب اس دنیا دے وچ نہیں ہے گے انہاں دا کچھ عرصہ پہلے انتقال ہو گیا سی آج تو تقریباً 6 سال پہلے سمرا دی شادی ہوئی سی شادی دے بعد سمرا دا ایک بیٹا بھی پیدا ہویا سی اس وقت اس بچے دی عمر 5 سال ہے گی ہے سمرا نے شادی تو تقریباً 2 سال بعد اپنے خاوند کولوں طلاق خلا لے لی سی سمرا تے اودے خاوند دے بچ کچھ اختلافات پیدا ہو گئے سن اس وجہ نال انہاں دی علیحدگی ہو گئی سمرا نال ساڈی فون تے گل ہوئی سی انہاں نے اپنی خلا دے بارے وچ ساری تفصیل دسی ہے انہاں نے اپنی خلا دی جو وجہ دسی سی او ہے کہ انہاں دے خاوند دے وچ انڈرسٹینڈنگ نہیں ہو سکی سی انہاں دا کہنا ہے کہ میرے تے میرے شوہر دے خیالات دے وچ زمین آسمان دا فرق ہے گا سی انہاں دا کہنا ہے کہ اسی بہت کوشش کیتی کہ اسی کٹھے رہ سکیے مگر اے ممکن نہ ہو سکیا انہاں دا کہنا ہے کہ میرا ایک بیٹا بھی ہے جس دی عمر 5 سال ہے انہاں دا کہنا ہے کہ مینوں ایسا یا شخص چاہیدا ہے جو شادی دے بعد میرے بچے نو بھی قبول کرے انہاں دا کہنا ہے کہ مینوں اپنے بیٹے دے نال بہت چاہت ہے میں ادے بغیر نہیں رہ سکتی انہاں دا کہنا ہے کہ اس رشتے واسطے وہی لوگ رابطہ کرن جڑے میرے بچے نو بھی قبول کر سکن ناظرین اگر تسی سمرا نو دے بچے سمیت قبول کر دیو تو تسی پھر ساڈے نال رابطہ کر لو ہن مینوں اجازت دو اللہ حافظ